الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب حسابهم وهم في غفلة معرضون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء الله جل جلاله واسطه درود السلام امام الانبياء حبيب خدا فخر انسانيت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم
حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور جتھو تک میری آواز پہنچ رہی ہے تمام روئے زمین تے جو جو پیار محبت کرنے والے سماعت فرما دے خطبہ جمعہ لائیو سننے والے میرے پیارے بھائی تمام مسلمان ساتھی میری روحانی ماما بہنہ اللہ تبارک و تعالیٰ دے حضور دعا ہے کہ اس طرح تمام معززین کرام ماما بہنہ نو عزیز طلبہ کرام معززہ طالبات نو اللہ تبارک و تعالیٰ اپنی رضا رحمت نال یہ قرآن و سنت دی بات سننا سنانا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے پیارے بھائیو جس طرح کے تسا لوگ ماشاءاللہ دین دے بارے دے اندر کو سمجھ بوجھ رکھن والے قرآن و سنت دی بات سننے والے تعلیم و تعلم دے ہیں جی اس غرض نال تعلیم حاصل کرنے واسطے علم دی تلاش واسطے نکل دے ہو اور میں بھی کوشش کرنا کہ تہاڈے اس قیمتی وقت نو مزید قیمتی بنایا جائے کہ تھوڑے جے وقت اندر 35-40 منٹ اندر یا 45 منٹ دے اندر اپنی بات نو جناب دی جناب دے گوش گزار کیتا جائے پیارے بھائیو جس طرح کے میرے مستقل سامعین نو اس بات دا علم ہے کہ گزشتہ جمعے تو دوست نے اس تو پچھلے جمعے ایک رکا لکھ کے بھیجیا کہندے قاری صاحب دجال دے بارے اندر کوئی تذکرہ کرو وہ تے علامات قیامت اندر قیامت دیا نشانیاں دے اندر دے پچھلے جمعے بھی دجال دا ذکر اس جمعے بھی مختلف خطبات دے اندر دجال دا مختلف طریقہ نال حدیثاں دے وچ جو تذکرہ آندا ہے تو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے فتنہ دجال بہت بڑا فتنہ ہوئے گا اور ادھر تو اللہ دی پناہ منگنی چاہیے دی کہ اللہ اپنی حفاظت رکھے اللہ کریم اس ویلے ساڈے ایمان دی حفاظت فرمائے کیوں جو یہ لوگ جیڑے جنہ دے کول اختیارات نہیں جیڑے قبران چ پہ پاسا بچارے نہیں پلٹ سکتے جنہ نو نہلان دے بارے دے اندر تسا انہوں دی مدد کی تھی آپ نہا بھی سکے آپ استنجا نہیں کر سکے آپ لوگ پرتب پاسا نہیں بدل سکے آپ کفن نہیں اپنے آپ نہ لے سکے آپ اپنے آپ قبر چ نہیں جا سکے پیدل چل کے قبرستان اندر نہیں جا سکے جیڑے چلن تو محتاج جیڑے پاسا لین تو پاسا برتن تو محتاج اور جیڑے لوگ تہاڈے نہلان تے محتاج ہیں کہ تسی انہاں نوں نہلاؤ گے تسی انہاں دا استنجا کراؤ گے کوئی جیندیاں جی سا آندا جاندا ہوئے کوئی کوشش کردا ہوئے اوہدا ہاتھ پیر ہلدے ہوئے وہ کسے نوں استنجا کرن دی اجازت استنجے والی جگہ تے ہاتھ لان دی اجازت نہیں بندہ دیندا لیکن اے دنیا تو چلے گئے انہاں دا استنجا تساں آپ کروایا اور انہاں نوں نہلایا تسی آپ کفنایا آپ قبرستان چک کے آپ لے گئے اور قبر اندر تساں اتاریا منو مٹی جڑے پا دیتی اس لیے تیرے خدا بن گئے تیرے مشکل کچھ بن گئے اور جڑے آپ جنڈیاں بیڑیاں گھوڑے کتے بلے کھوتے سمجھتے ہو نا اور جڑے انہاں نوں خدا دے درجے دتی پے نے دجال کول تے اختیارات ہی بڑے ہو گئے انہوں تے خدا مننا نہیں منن اس کافر نوں تے خدا ایہو جے لوگ مشرک وہ تے منن واسطے تیار ہو جان گے تے اللہ تبارک و تعالی ایمان والے نوں جڑے مواحد لوگ نے توحید پرست اللہ کریم اس فتنہ دجال تو سانو محفوظ فرمائے اللہ دے پیارے محبوب پیغمبر جدوں بھی نماز تو فارغ ہون لگ دے یعنی اتحیات اندر ساریاں دعا اور اتحیات پڑھنے دے بعد درود شریف پڑھنے دے بعد آخر تے آپ صلی اللہ علیہ وسلم سلام پھیرن تو پہلے ہر نماز دے اختتام تے دعا فرما دے اللہم انی اعوذ بکا من عذاب القبر اعوذ بکا من عذاب جہنم اللہم انی اعوذ بکا من فتنة المحیا والممات واعوذ بکا من فتنة المسیح الدجال واعوذ بکا من فتنة الماسم والمغر اللہ دے پیارے نبی دعا کرتے کہ اللہ سونیا فتنہ دجال دے مکر و فریب تو اللہ سانو اپنی پناہ اندر رکھی اور عذاب قبر تو بھی اللہ بچائی پیارے نبی دی آخری دعا ہویا کر دی سی چٹی تو قرضے تو اللہ اے ہو جیاں چٹیاں تو اے ہو جی قرضیاں تو جو رسوائی رسوائی اللہ تعالیٰ اپنی رحمت نال محفوظ فرمائے میرے پیارے بھائیو توجہ فرمانا بات پچھلے جمعے اندر نمے بندے آواز تے تھوڑا جا ربط جڑ جائے جڑے پچھلے بندے نے انہاں نے تھوڑی جی پچھلی بات نمے بندے آواز تے ہو جائے جڑے گزشتہ جمعے دوست موجود سنوں پتہ چلے کہ ساری بات کتنے تک پہنچی سی ادھر ویکھنا بخاری
بخاری اور مسلم دی حدیث ہے، فرمایا جی میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، پورے مجمع چوہا داوے صلی اللہ ہو ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم، میرے اور تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، یہ حدیث کیڑی کتاب دی متفق علیہ روایت ہے؟ کیڑی روایت ہے؟ متفق علیہ روایت، کوئی بندہ تہاڈے جو دس سکدا ہے؟ پچھلے جمعے میں ایک سبق پڑھایا سی متفق علیہ روایت کہی جاوے تے دے تو کی مراد ہے؟ کوئی دس سکتا ہے؟ بخاری اور مسلم ماشاءاللہ، بخاری اور مسلم ماشاءاللہ، دوست دا مطلب سبق یاد کر کے لے جاندے نے، اللہ تبارک و تعالی سنو مزید علم نو حج حاصل کرنے دی توفیق عطا فرماوے، اگر بندے کو علم ہوئے گا تے عمل ہوئے گا نا، کہ پتا ہوئے گا بندے دی آنکھاں نے، کیوں علم روشنی ہے نا، بندے دی آنکھاں نے تو پتا چلے گا نا کہ کھڈا ہے کھو ہے کھاتا ہے تے تو بچنا ہے کیا جی، علم نہیں تے کچھ بھی نہیں، روشنی نہیں اکھاں نہیں، بندہ کتے بھی ڈگ سکتا ہے، اس واسطے میں عرض کرنا چاہنا متفق علیہ تو روا مراد یہ ہے کہ بخاری اور مسلم اندر حدیث موجود ہے، دونوں امام بخاری اور امام مسلم یہ متفق نے، کیوں جی یہ متفق نے، اللہ اکبر جی، فرمایا میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، پھر کہہ دو ایک مرتبہ صلی اللہ علیہ وسلم، دا ارشاد گرامی حضرت فرما دے لا تقوم الساعة لا تقوم الساعة حتى تقتتل فئتان عظیمتان، اللہ دے پیارے محبوب نبی نے فرمایا سلو اس وقت قیامت بپا نہیں ہوئے گی حتیٰ کہ دو گروہ تو جماعتاں جڑیاں بڑیاں عظیم نے عظمت والیاں دو جماعتاں پسند لڑائی نہ کر لین، یہ آسمانہ دی طرف میرے نبی نو اطلاع ملی ہے نا، پیارے نبی دی جڑا سچا نبی ہوندا ہے او دا خواب بھی سچا، او دا الہام بھی سچا، او دی وحی بھی سچی، اور او دیاں پیشین گوئیاں بھی سچیاں، کدی سچے نبی دی پیشین گوئی جھوٹی ہو سکدی نہیں، جھوٹی ہو سکدی، جی جی میں عرض کر رہا سا اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس وقت تک قیامت وبا نہیں ہوئے گی حتیٰ کہ دو عظیم المرتبت عظمت والیاں دو جماعت پسند لڑنا پین، ہاں جی فیا تان فیا کہندے نے جماعت نو گروپ نو گروہ کھڑا جی، فیا تان دو جماعتاں دو عظیمتاں بڑیاں عظمت والیاں بڑیاں بزرگی والیاں دو جماعتاں پسند لڑائی نہ کر لین، دو بڑیاں بڑیاں عظیم جماعتاں دا پسند ٹکراؤ ہویا لڑائی ہوئی حضرت امیر معاویہ حضرت علی دی قتل عثمان دے بارے اندر، کوئی منافقہ نے شرح لیکن پیارے نبی دی پیشیر کوئی پوری ہوئی، ہاں جی کوئی منافقہ دی سازر چلی منافقہ نے آپس اندر لڑا دیتا گلنا کر کے ادھر دیاں ادھر جڑے جاسوسی کرنے والے اور جناب گلا کرنے والے غیبت چگلی کرنے والے اے ہو جے لوگاں دا کوئی ٹھکانہ نہیں، انہاں دی آخرت برباد ہو جاتی ہے، گویا کہ دو مومناں نو جنتی لوگاں نو بھاوے لڑا دین او جنتی لوگ اگر آپس چل کسے منافقت دی منافق دی شرارت دی وجہ کر کے او دی جناب جاسوسی اور لاوا لوتی دی وجہ کر کے اگر لڑوی پین تے جنتی نے یہ بندہ جہنم دا بالن بڑے گا اپنی جہنم دی آگ نو تیز کرے گا، الغرض میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت دیاں نشانیاں جو ہے کہ زلزلے کثرت نال آن گے،
جو جی اخبارات پڑھنے والے شاید ہی کوئی دن خالی جاندہ ہوئے آج دے اخبار اندر کل دے اخبار اندر پڑھو مختلف مقامات دے زلزلیاں دے پہنے پیدر پہ زلزلے اور نال پیارے نبی نے فرمایا مال دی کثرت ہو جائے گی حتیٰ کہ کوئی صدقہ لے کر کے نکلے گا اور جناب انہوں واپس کر دیتا جائے گا وہ بندہ کہے گا میں نے ضرورت نہیں اور نالی علامات قیامت اندر پیارے نبی نے بات ارشاد فرمائی حضرت فرما دینے وحتی یتتاول الناس فی البنیان لوگ پنٹ کا بڑھانے دے اندر فخر کرنگے عمارتہ بڑھان اندر یہ کہے گا دیکھو جناب دیکھو میری کوٹھی ویکھو کیسی ہے آن کے ویکھو کتنی ٹور کر دیئے کتنے کروڑ روپیہ میں لایا ہے ادھر ویکھو پھپی ہے کہ نہیں پھپی او فرانے ہی کوٹھی بڑی ہو دے تو بعد لگ دیئے کہ نہیں لگ دی فخر کرنگے بڑائی کرنگے ایک دوسرے دے جتلانگے اکھنگے ویکھو میری کوٹھی ویکھو میرے پلازے ویکھو میری بلڈنگا ویکھو عمارتہ اور لوگ فخر کرنگے فرمایا ایک برد کولوں دی گزرے گا مومن بندہ کہے گا فَيَقُولُ يَا لَيْتَ دِي مَكَانَ اے کاش کہ اے میرا مسکن ہندہ اے کاش کہ میں قبر اے میری ہندی کی مطلب قبر اندر دفن ہو چکا ہندہ بہت ہو جاندہ اینا ساشا اور فتنیاں تو محفوظ رہندہ اللہ اکبر اللہ اللہ جی جی اے قدوں ہوئے گا فَذَلِكَ عِيدَ اللہ دن نبی نے فرمایا اس وقت ہوئے گا لَا يَنفَعُ نَفْسًا ای ایمانها لم تکن آمنت من قبل او کسبت فی ایمانها خیرا فرمایا میرے پیارے پیغمبر نے جدو مغرب سورج طلوع ہو جائے گا اس ویلے لوگ آکھن گے اسی سارے دے سارے ایمان لے آئے ہیں ایمان لے آنگے اس وقت گلہ کرنگے ایمان دیاں لیکن آسمانہ تو آواز آئے گی اس وقت ایمان لے آنگے لا ينفع نفسا ایمان ہوا نہیں فائدہ دے گا لا ينفع نہیں نفع دے گا نفسا کسی انسان کو کسی نفس کو ایمان ہوا او دا ایمان لنگ تکن آمنت من قبل کہ جو تو اس تو پہلے جنی دیر تک ایمان نہیں لیا ہوئے گا او کسبت فی ایمانیا خیرا ایمان لے آن تو بعد خیر میں نہ بھلے تے چنگے عمل نہ کیتے ہوڑ گے او دو تکن او دا ایمان لے آن دا کوئی فیدہ نہیں ہونا اس واسطے اس ویلے توبہ دا دروازہ بند ایمان لے آنا بے سود جدو سورج مغرب لطلو وہ بے گا اس ویلے ایمان لے آئے توبہ کرے لیکن دروازے بند ہو چکے نے ایمان لے آن دا وقت مک جگے آئے اللہ اکبر سورج مشرق لطلو ہو گیا ہے پہلے مغرب لطلو ہندہ گمیشہ جدو مشرق لطلو سورج لطلو ہو گیا بس قیامت آ جائے گی قیامت علامات قیامت اندر میں عرض کر رہا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم علامات قیامت اندر میرے تیرے پیارے نبی فرما رہنے لوگاں نے کپڑا پھیلایا ہوئے گا دکاندار نے کپڑا کھولیا ہوئے گا سمجھ دے ہو نا خرید و فروخت جے بے تے نہیں ہوئے گی بے سمجھ دے ہو نا بے یعنی خرید و فروخت جے تے نہیں ہوئے گی یعنی خریدن والا ہنجی اجے تک ریٹ یعنی اپنا فائنل نہیں کر چکیا ہوئے گا دسن والا ریٹ بتلا رہا ہوئے گا اور لین والا ریٹ اندر کمی واتے ہو دینال گل بات کر رہا ہوئے گا یعنی اجے خرید و فروخت نہیں ہوئے گی نہ ہی کپڑا لپیٹ زگنگے قیامت آ جائے گی
اللہ اکبر اللہ جی جی ایک بندہ اونٹنی دا دودھ لے کے جا رہا ہوئے گا اللہ دے پیارے نبی نے فرمایا اج ہی ہوئے گا ایک بندہ اونٹنی دا دودھ لے کر کے جا رہا ہوئے گا دودھ نکال کے آ رہا ہوئے گا اجے پیا نہیں ہوئے گا دودھ نوش نہیں فرمایا ہوئے گا قیامت آ جائے گی ایک بندہ اپنے حوض نو پلستر کروا رہا ہوئے گا جانوراں نو جتھے پانی پلائی دے ڈنگراں نو حوض پلستر کروا رہا ہوئے گا انہیں اجے تک اپنے جانوراں نو پانی نہیں پلایا ہوئے گا قیامت آ جائے گی علامات قیامت دی عمر جی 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 اسی طریقے نال ایک بندہ انہیں کھانا کھان واسطے سامنے کھانا آ گیا ہے لقمہ اٹھائے گا جے تک کھایا نہیں ہوئے گا قیامت آ جائے گی قیامت بپا ہو جائے گی علامات قیامت جی صحیح مسلم شریف دی حدیث ہے حضرت ابو ہریرہ رضی اللہ ہو کہہ دو آواز آنی چاہیے پورے بج میں رضی اللہ ہو ماشاءاللہ رضی اللہ تعالیٰ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ انہاں تو رہتے کہ قال النبی صلی اللہ علیہ وسلم هل سمعتم بمدینہ جانب منا فی البر و جانب منا فی البحر اللہ دے پیارے نبی نے فرمایا صحابہ نو صحابیو کیا تسی سن رکھیا ہے وہ جا شہر جدے ایک پاسے خشکی ہے دوسرے پاسے سمندر باہر باہر سمندر نو کہندے نا دوسرے پاسے پانی پانی تری تری نا صحابہ عرض کر دے قالو نعم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اللہ دے رسول اسی جاننے آ اللہ دے پیارے نبی نے فرمایا اس وقت تک قیامت نہیں قائم ہوئے گی جدو تک حضرت اسحاق علیہ السلام دی اولاد وچوں 70,000 لوگ انہاں دے نال جنگ نہ کر لیں حضرت اسحاق علیہ الصلوۃ والسلام دی اولاد چو کیوں جی انہاں نال جنگ نہ لڑ لین اللہ اکبر پہلے حضرت اسماعیل تے پھر حضرت اسحاق حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے دو بیٹے عطا فرمائے ٹھیک ہے جی اللہ کو ایک بیٹا منگیا اللہ نے دو دیتے لیکن آپس اندر دونوں بیٹیاں دا 13 سال دا گیپ ہے حضرت اسحاق علیہ السلام تقریباً حضرت ابراہیم علیہ السلام دی 85 سالہ دی عمر اندر حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے اور پھر 100 سال دے ہون والے یہ حضرت اسماعیل علیہ السلام حضرت حاجرہ چو اور حضرت اسحاق علیہ السلام والسلام اللہ کریم نے اما جان سارا وچو عطا فرمائے جدو کہ وہ بھی 100 سال دیاں ہون والیاں سن واہ اللہ تیریاں قدرتاں پیغمبراں دا رب سنے تے اعتماد کنا ہوندا ہے اللہ نال انہاں دا تعلق کتنا ہے اللہ کہندا ہے بندیا جیو جا میرے نال تو تعلق جوڑ لے جیو جا میرے بارے چ اعتماد کر لے میں تیرے اعتماد نو ٹھیس اعتماد نو اللہ ٹھیس دے بندیا میرے تیرے اعتماد اندر کمی ہو سکدی ہے منگن اندر دیر ہو سکدی ہے اللہ دی دین اندر دیر ہو سکدی نہیں اللہ کولے اتنے خزانے نے فرق نہیں آندا سارے دے سارے جن انسان اگلے پچھلے حدیث پاک اندر آندا ہے ایک میدان وچ اکٹھے ہو جان اور اپنی اپنی مرضی نال منگنا شروع کر دین ایک کہے جی میں دو وادیاں تے دو جنگل سونے دے چاہیے اللہ دے دے گا ایک کہے 100 جنگل چاہیے دے گا جو منہ چوں نکلے اللہ سارے نوں اتنا ہی دے دے جنہ انسان نہ اگلے پچھلے سارے نوں اللہ کہندا ہے میرے خزانے چ اتنی بھی کمی نہیں آتی جتنے سوئی نو سمندر چ داخل کر کے کڑیا جائے سمندر دے پانی اندر کمی آتی او دے چ کمی آ جائے گی نا کیوں جو سوئی گلی ہوئے گی پاویں قطرے دا 100واں حصہ پاویں 50واں حصہ لگے آخر گلی ہوئے گی لگے گا نا اتنی کمی آئے گی اللہ کہندا ہے میری رحمت دے خزانے چ اتنی بھی کمی نہیں آتی تے پھر اللہ کولو منگن واسطے تے پھر سنگنا کا دا بد اعتمادی کا دی ویکھو پیغمبراں نے سبق پڑھائے کیدے کولو منگنا ہے
کیوں جی ستائیسویں رات سنیا نا مضمون ستائیسویں رات سارا ذہن چ ہوئے گا صرف اللہ کولو منگ اللہ کولو منگ دیا کدی بھی نہ سنگ بس ایتھے ڈیڑھ گھنٹہ پہرا دیتا اللہ دی توفیق نال میں عرض کر رہا میرے پیارے بھائی سنو ذرا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ دا مطلب میرے نبی جدوں بھی بولتے نے اللہ دی وحی نال بولتے کیوں جی یہ نہیں آخیا اللہ دے نبی نے اس لڑی چوں میں ہاں حضرت اسماعیل دی لڑی چوں 70,000 بندے انہاں نال جنگ کرن گے اے تے نہیں نا فرمایا اپنے کولوں تے بولدے ہی نہیں سونے اودوں بولدے نے جد عرشاں تو وحی آ جائے گل سمجھ آئی نا حضرت اسحاق علیہ الصلوۃ والسلام دی اولاد وچوں 70,000 انہاں نال جنگ نہ کر لین انہاں دی لڑائی تے جنگ اے تیراں تے تلواراں دی نہیں ہوئے گی بلکہ انہاں ایمان والیاں دی جنگ کڑی ہوئے گی ایویں انہاں کافراں مشرکاں تے ایماناں دے ول منہ کر کے او بے دیناں ول منہ کر کے 70,000 بندے یک زبان نال نعرہ بلند کرن گے آکھن گے لا الہ الا اللہ واللہ اکبر نعرہ مارن گے لا الہ الا اللہ واللہ اکبر ایک نعرہ کھل جائے گا ایک نعرہ گویا کہ فتح ہو جائے گا دوسری مرتبہ یہ ہوئی نعرہ بلند کرن گے اور دوسرا کنارا کھل جائے گا تیسرا نارا لگان کے ترس کا سارا ہی کھل جائے گا یہ جناب پسپا ہو جائے گا دشمنا دا لشکر یہ مال غنیمت اکٹھا کر رہے ہون گے اور جناب اتنی دیر تک ادھر ایک آواز زوردار آواز بلند ہوئے گی گویا کہ کہن والا آخر آئے دجال نکل آئے دجال ظاہر ہو چکی آئے یہ جو سارا کچھ چھوڑ چھاڑ کر کے دیکھو ایمان والے تے ہون گے نا قرب قیامت یعنی کرو میں پچھلے جوئے بیان کیتا سی کہ کرو انجدا ہوئے گا جڑا قیامت تک حق تے قائم اور قائم رہے گا کوئی مخالفہ دی مخالفت انہوں نقصان نہیں پہنچا سکے گی ہے جی آخر قیامت تک حق تے قائم رہے گا حق تے انہوں موت آئے گی اور جنت وارث بن گئے وہ گرو والے وہ گرو اے نے کہ جڑے اپنے اپنے سارے نے بنا لیا نہیں نہیں گرو وہ ہوئے گا جڑا عین قرآن و سنت دے مطابق عقیدہ بنانے والا اپنا عمل بنانے والا اللہ کو ڈرنے والا کسی دی حق تلفی نہیں کرنے والا اللہ اکبر وہ گرو ہوئے گا لہذا میں عرض کر رہا ہوں میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ لوگ مال غنیمت اکٹھا کر رہے کون گے جلدی نال یہ آواز سن کر کے دجال ظاہر ہو چکے ہیں دجال نکل آیا ہے سب کو چھوڑ چھڑا کر کے مال غنیمت دا مال چھڑ کر کے یہ دجال نال لڑن واسطے دوڑ پین گے دجال نال جی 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 میں عرض کر رہا ہوں بخاری مسلم دی کو اور حدیث سماعت فرما لو علامات قیامت اندر حضرت انس رضی اللہ تعالی فرماتے ہیں قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ دے نبی کو لو صلی اللہ علیہ وسلم کو لو سنیا حضرت فرما رہے سن اے بھی علامات قیامت وچ ہوئے نا کہ ایور فعل علم کہ علم اٹھا لیا جائے گا وہ یکسر الجہل جہالت عام ہو جائے گی وہ یکسر الزنا زنا عام ہو جائے گا وہ یکسر شرب الخمر اور فرمایا لوگ شراب سے زیادہ عادی ہو جائیں گے فرمایا وہ یقل الرجال وہ تکثر النساء اللہ دے پیارے نبی نے فرمایا فرمایا جی کثرت نہ لوگ شراب پین گے مردان دی قلت ہو جائے گی مردان دی قلت ہو جائے گی اور عورتان دی کثرت و تکثر النساء عورتان دی کثرت ہو جائے گی حتیٰ کہ 50 عورتان دا کفیل ایک مرد ہوئے گا
قیامت دے قریب عورتاں زیادہ ہو جان گیاں کثرت ہو رہی ہے جی کثرت عورتاں دی ہو رہی ہے قیامت نیڑے نیڑے آ رہی ہے اے علامات قیامت وچ شامل ہے جی جی اللہ دے نبی نے فرمایا کہ قرب قیامت جھوٹے لوگ کثرت نال ہون گے گل گل تے جھوٹ گل گل مذاق نال جھوٹ دوستاں نال فراڈ جھوٹ بول کے قرضہ لے لیا پھر نہ دینا نہ کرنا کیوں جی جھوٹ بول کے جھوٹ بول بول کر کے لوگاں نوں جناب وہ بندے پاگل کرن گے ہیں جی خود حالانکہ بے وقوف ہون گے لیکن لوگاں نوں بے وقوف سمجھن گے جھوٹ بول کے کہن گے ویکھیا ہے بندہ کسے دے ٹھیک نہیں آندا سی اج سیٹ ہویا کہ نہیں ہن جناب پہلے رو رو کے ہیں جی 10,000-20,000 رو رو کے لے لینا کہ میں مردا پیا میں فلاں جگہ تے دینے میرا فلاں ہسپتال دے اندر فلاں بیمار وہ بچارا غریب بندہ پاو ادھار پھڑ کے دے دے نا بعد کہندا اے جانے تے او جانے یار ہوری نہ لینے تے نہ دینے باہر نکل کے کھا پوچھتا ہے پتہ نہیں جھوٹے آنسو کیوں آ جاتے ہیں مینوں سمجھ نہیں آتی اج تک ایک میری انج واقعہ نہیں ہو سکیا ایویں آنسو کیوں آ جاتے ہیں اللہ اکبر اللہ اکبر ایسے لوگ عجیب لوگ پر کیف اللہ دے پیارے نبی نے فرمایا کہ قرب قیامت جھوٹے کثرت نال ہون گے تسی انہاں تو بچدیاں رہنا گویا کہ اللہ دے پیارے نبی ڈائریکٹ خطاب ہی کر رہے ہیں اللہ دے پیارے نبی دا انداز اس طرح کہ قیامت تک کے لفظ کہ تسی صحابہ نو کہنا تسی تے ہن جدوں بیان کردا کوئی تسی بیان کرو اسی سن رہے ہوئیے تے پھر تسی اندر میں بھی شامل کہ میں بیان کر رہا تسی اندر بیان کرنے والا بھی شامل تسی بھی شامل اللہ دے پیارے نبی نے فرمایا کہ جھوٹے لوگ کثرت نال ہون گے لیکن تسی انہاں تو بچ کر کے رہنا اللہ سانو جھوٹیاں تو محفوظ فرماوے کیونکہ جھوٹا لانتی انسان لعنت اللہ علی الکاذبین ہے ہن کہندا ہے پتہ نہیں میں کی کشمیر فدا کر لیا کی میدان مار لیا جھوٹ بول کے لیکن اللہ دے پیارے نبی نے ہی نہیں اللہ دے قرآن نے بھی کیا ہے کہ لعنت اللہ علی الکاذبین جھوٹیاں تے اللہ دی لعنت جھوٹیاں تے اللہ دی لعنت اندازہ لگاؤ اللہ دی رحمت تو دور جھوٹے لوگ میں عرض کر رہا سا کہ میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت قریب جھوٹ زیادہ ہو جائے گا جھوٹے لوگ کثرت نال ہو جان گے اور تسی لوگ بولنا تو بچتے آ رہنا کیا کوئی بندہ میرے مجمع اندر میرے سمیت یہ کوئی بندہ ہاتھ کھڑا کر کے وعدہ کرتا ہے کہ اج دے بعد اسی جھوٹ نہیں بولیں گے کیڑا بندہ جڑا وعدہ کرے قیامت رو دور کر دے وے قیامت اج ماشاءاللہ ماشاءاللہ اللہ دے فضل نال اسی جتنا اجتماع ہے نا ماشاءاللہ عورتاں مرداں دا جتنا اور جتوں تک ساڈی بات پہنچ رہی ہے ساڈی گل سنن والے اگر اسی اج عمل کر لئیے دوپہر دا ٹائم ہے کیوں جی جمعہ دا خطبہ ہو رہا ہے تے دن غروب ہون تو پہلے پوری دنیا تے امن ہی امن پھیل جائے گا ایک جھوٹ دی وجہ تے پوری دنیا تے پوری روئے زمین تے عذاب آیا ہویا ایک جھوٹ ایسی بلا ہے ایسی مرض ہے پوری دنیا قتل و غارت ڈکیتیاں چوریاں فراڈ اور جتنے بھی فسادات ہو رہے ہیں جتنی وارداتاں ہو رہی ہیں ساریاں جھوٹ دی وجہ تو ہو رہی ہیں سونیا سچ بولن دا عہد کر لیے جتنے بندے اسی اے گل سن رہے ہیں ایک خطیب دی ایک طالب علم دی ایک مولوی دی بات کاری دی سن رہے ہیں سنا رہے ہو اسی سنا رہے ہیں تسی سن رہے ہو سن سنا کے اگر اسی لوگ سن والے عمل کر لئیے ساڈے عمل دی برکت نال پوری زمین امن ہی امن نال بھر جائے گی اللہ دے فضل نال اے ہے جی بات جی جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دیکھو جی قیامت علامات قیامت دیا نشانیاں حضرت نے فرمایا قرب قیامت یعنی نا اہل لوگ انہاں خلافت سونپ دتی جائے گی صدر وزیر امیر بڑے بڑے لیڈر بڑے بڑے امیر تے بڑے بڑے خلافت دعوے کرنے والے فرمایا نا اہل لوگ ہون گے جنہ
نو خلافت سونپ دیتی جائے گی. سمجھو جدو یہ جو جائے خلافت ہمارا نا اہل کندے لوگاں دے قابل لوگاں تو نکل کر کے لائق لوگاں تو نکل کر کے علم والے لوگاں تو نکل کر کے جدو جاہل لوگاں دے کول نا لائق لوگاں دے کول نکمے تے کندے لوگاں دے کول برے لوگاں دے کول خلافت آ جائے گی. سمجھو یہ دے بعد قیامت آ جائے گی. علامات قیامت قیامت دیاں نشانیاں حضرت ابو ہریرہ جے دے راوی نے صحیح مسلم شریف دی ایک ہور حدیث سن لو. اللہ اکبر. اللہ نہ قصے نہ کہانیاں یا بخاری یا مسلم یا ابو داؤد یا ترمذی یا ابن ماجہ موتا امام مالک یا مشکات دی حدیثاں دے حوالے حدیثاں وی وہ جڑیاں صحیح سند دے نال حدیثاں موجود نے انہاں دی اصل صحیح سند دے اُتے انہاں دا جناب پوری دی پوری عمارت قائم ہے. اللہ اکبر. صحیح مسلم شریف دی حدیث تے راوی کون نے دے کون راوی حضرت دے. بولو بولو اونچا بولو سارے نو پتہ لگے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی. میں حسنین کریمین ایک ویری جمعے پڑھائے سن دو تین شاید تو انو یاد ہو کیوں جی آدم خان بڑے غور نال سن دے ہو یار جس دن تسی نہ نہ وہ سانو ہی جو دہ ساڑھا ہزار بندہ مجمع چو کٹ گیا ہے. اللہ تواڑی زندگی چو برکت فرمائے. یہ بات سوک لوگ جڑے نے نا تواڑے جیسے دوست ہو ماشاءاللہ جتھے نظر جان دیئے جڑے چہرے تے نظر پہن دیئے انج ہما تن گوش اور اتنا زیادہ علم دی جستجو رکھن والا چہرہ اور اس قدر توجہ دے نال انہمام دے نال بات سن دے ہو صحیح سواد جو میں دا تسی لوگ لے کر کے جان دے ہو جڑا جڑے جناب توجہ نال سننے والے تو انہوں اس بات دا پتا ہے نا جمعے دے وچ نال آنے بندے نو کہے بہ جا او دے جمعے دا سواب ضائع ہو گیا نال آنے بندے نو اتنا ہی کہے نا بہ جا سواب ضائع ہو گیا. اللہ اکبر. جمعہ تے انجے نا جس طرح تسی لوگ بیٹھے ہو بس کسے دی گل نہیں. خطیب کسے دی ڈیوٹی لا سکتا ہے خطیب کہہ سکتا ہے تے اے گل ہے جتنی دیر تک بیان ہو رہے ہیں خطیب نہ بولے اپنے آپ کوئی کسے نال گل نہیں کرو گے. خطبہ ختم ہون تک اختتام تک کوئی بندہ کسے نال گل نہ کرے کسے نو بہن اٹھن دا نہ کبھی کسے وال ویکھے نہ. اے ہے جمعے پورے جمعے دا ثواب. میں عرض کر رہا سا کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اے نہ کھونا بولیا کرو صحابی دا نام رضی اللہ تعالیٰ عنہ. جی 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 صحیح مسلم شریف دی حدیث ہے. میرے پیارے نبی نے فرمایا حضرت فرما دے زمین اپنے اندروں خزانے باہر اگل دے گی. سونے چاندی دے ستون بڑے بڑے ستون پہاڑاں دی مانی سونا چاندی ستونا دی طرح جگہ جگہ جو نکلیا ہوا سونا ہی سونا پوری زمین دے اوپر. اللہ اللہ اکبر اللہ اکبر. ہیں جی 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 قاتل کہے گا میں اس دولت دی خاطر اپنے بھائی نو قتل کیتا. ہائے ہائے جنوں ہے کوئی پہچاندا ہی نہیں جدی پرواہی کسے نو کوئی نہیں جڑی پہاڑاں دی مانت ستونا دی مانت سونا چاندی او اتنا زمین نے اپنے خزانے باہر سٹ دیتے نے خزانے خزانے باہر پئے ہوئے. اللہ اللہ اکبر. ایک قطع رحمی کرنے والا قطع رحمی جان دے ایک سلا رحمی ایک قطع رحمی سلا رحمی ایک رشتہ نو جوڑنا قطع رحمی ایک رشتہ نو رحم جو ہے نا رحم رشتہ ہوتا ہے رحم. ہاں جی رحم ہاں جی محرم رحم یعنی رشتہ نو توڑنے والا قطع رحمی کرنے والا. ہاں جی صلہ رحمی ہے کہ اپنے رشتہ داراں دا خیال کرو. لیکن تدی ہوا چل گئی موجودہ دور اندر تسی خود اس بات نو تسلیم کرو گے اکھاں نال ویکھنے آ کہ لوگ اپنے دوستاں یاراں نو بہت زیادہ نواز دینے ہے جی اونا واسطے فروٹ بھی ہیں اونا واسطے چنگیاں چنگیاں چیزاں بھی آ جان گیاں ماں باپ نو مہینہ بھی نہ گزر جانا کدی فروٹ لے آ کے نہیں دینا. ہے جی لوگاں نو یارا دوستاں نو رجانا اپنے پاوے کر دے رشتہ دار عزیز و اقربا بھکھے بے رہن. ہے جی لوگاں کدھر زکات تقسیم کرنا لوگ کہتے ہیں زکات زکات بغیر دسیو نہیں دیتی جا سکتی مشہور ہے نا ہلن دسو بھی تینوں زکات دینا پہ. اللہ اکبر اللہ اللہ. وہ شرمندیاں کرنا غریب بندے نو او محل کچھ اہل دے کے کدھر دینی دینی نا تو نہ دے میں دے تیرا مال پاک صاف نہیں ہونا
تے انہوں دے کے شرمندیاں کرنا ہے او دی سفید پوشی نو اور او دی جناب عزت نو او داغدار کرنا ہے کس طریقے نال تو انہوں رسوا کرنا ہے ہو جی زکات دا کوئی فائدہ نہیں اور کوئی مستحق بندہ ہے غریب بندہ ہے تیرا بھرا ہے تیرا رشتہ دار ہے قریبی ہے اوے انہوں پہلے زکات دے جا کے دوسرے نالو ہاں ہاں انہوں پہلے زکات دے تے دس بھی نہ کہ میں تینوں زکات دین لگا دسن دی لوڑ نہیں اے مشہور ہی گل غلط ہوئی ہوئی ہے کوئی بندہ اے تے دلیل لے کے آوے پوری دنیا چوں کہ زکات دین لگیا دسنا چاہیے دے بھئی میں تینوں زکات دیندا سوائے سینہ گزڑ باتاں دے سوائے خود ساختہ باتاں دے کوئی دوسری دلیل دی نہیں ملے گی پورے کتبے احادیث دے ذخیرے دے اندر قرآن پاک دے اندر ایسی کوئی دلیل نہیں کہ زکات دین لگیا تسی دسو دو شرمندیاں کرو تے رسوا کرو نہیں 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 ضرورت مند ہے تسی تحقیق آپ کرو اگر یہ غریب نو زکات لگ دیے بغیر پوچھے ہی بغیر پوچھے دسے ہی زکات دے دیو انہوں نہ دسو میں زکات دیندا پیا تے اے جے زکات جی میں اے عرض کر رہا سا کہ بندہ کہے گا قاتل کہے گا ہائے ہائے میں قتل کیتا اپنے بھائی نو اس دولت دی خاطر قطارے نہیں کرنے والا کہے گا میں تے اپنے ویر تو قطع تعلق ہی کیتی کہ کوئی دینا نہ پہ جاوے دولت خرج نہ کرنی پہ جائے انو کوئی گفٹ نہ دینا پہ جائے زکات نہ دینی پہ جائے تعلق ہی توڑ لیا ہائے اس دولت دی خاطر جڑی ہے میں رلتی پھر دیئے اس سونے چاندی دی خاطر انہیں نہ پیسے درما دینارا دی خاطر قطار احمی کی تیئے چور کہے گا آئے کہے میں اپنے بھائی دا مال چوری کیتا اس دولت نو چوری کیتا اے دے بدلے میرا ہاتھ کٹیا گیا ہاتھ کٹوا لیا ایس دولت دے پیچھے ہاں ہاتھ کٹوا لیا میں اپنا جی جی فلا یا خودون من خوشیہ او دے چو ذرہ برابر شیعہ شیعہ کہنے ذرہ تھوڑی جی چیز بندے کہنے شیعہ دے دے تھوڑی جی تھوڑی جی شیعہ چیز آپ بچے ہی مانگ دینے شیعہ مانگ دینے چیز مانگ دینے تھوڑی جی شیعہ اے جڑا وہ شیعہ جڑے رکنا ہے شیعہ پڑے آ گیا ویسے شیعہ دو زبرہ نے آخر تے یہ دو زبرہ دست دیا نے کہ تھوڑی جی چیز تھوڑی جی مقدار سرزائی اس دل دولت وچو یہ لوگ اس میں لے پکڑن گے اے او دے چو نہیں لین گے او تولا بھی تو اتھے نہیں لیں گا او تھے ذرے دی بھی تینو ایک ضرورت نہیں ہوئے گی سرسائی تے معاشر دی ضرورت نہیں ہوئے گی اللہ اکبر اللہ اللہ جس مال تے دولت دی خطا خاطر قتل و غارت دے بزار گرم کیتے ڈاکو آنے اور چوراں نے قتل کیتے چوری کر دیا ہویا مال لٹ دیا ہویا ڈاکو آنے اور قطع رحمی کیتی مال دی خاطر اللہ اکبر قتل قاتلہ نے قتل کیتے اے صرف مال دی خاطر لیکن مال ہنی فلا یا خودون منو شیعہ او دے وچو ذرہ برابر مال نہیں لینگے اس واسطے دیر دا گردا بیانا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فرمایا لا تقوم الساعة قیامت قیم نہیں ہوئے گی حتی تخرج نار من ارض الحجاز فرمایا حتی کہ آگ نہ نکلے ارض حجاز وچو حجاز دی سرزمین تو آگ نکلے گی اللہ دے پیارے نبی نے فرمایا حتیٰ کہ بسرا دے اونٹا دیاں گردنا نظر آن لگ جان گیاں رات نو اتنا چانن ہوئے گا اتنی روشنی ہوئے گی مدینے دے کولو اگ نکلے گی تے بسرا دے اونٹا دیاں گردنا نظر آن لگ جان گیاں اتنی تیز اگ نکلے گی ہے جی قریب مدینہ منورہ دے ارض حجاز یعنی مدینہ دے گرد و نواح دے اندر مدینہ دی سرزمین دے اندر اللہ اکبر اللہ اکبر اتنی دیر تک قیامت پانی ہوئے گی
علامہ امام نووی رحمت اللہ علیہ شارع مسلم مسلم دی شرح لکھنے والے امام نووی علامہ امام نووی رحمت اللہ علیہ نبوی امام نووی رحمت اللہ علیہ او وضاحت فرما دے رہے کہندے نے اے اگ 654 ہجری دے اندر 654 یعنی 654 ہجری دے اندر مدینہ منورہ دے مشرقی کنارے جو آگ چاگ نکلی ہے اور آگ 12 روز تک جاری اور ساری رہی حتیٰ کہ پتھر بھی جل کر کے کوئلہ ہو گئے جتھے آگ نکلی سی نا اس جگہ دے ہوتے کیڑے سن اندر 654 ہجری ٹھیک ہے نا اور اس وقت آگ نکلی سی لیکن آج بھی اتھے جان والے جا کے ویکھن او دے آثار آج بھی نظر آن دے دے کہ او پتھر کوئلہ بڑے بڑے سیا ہو نبی صلی اللہ علیہ وسلم دی پیشین گوئی آگ نکل رہی ہے پھیل رہی ہے فرمایا آگ چلدیاں جدو حرم مدینہ دے قریب آئی حرم دیا جگہ نشانیاں لگیا ہوئی ہیں نا برجیاں حرم مدینہ میرے نبی نے اللہ کو دعا کی تھی اللہ حرم مکہ تیرے خلیل دی دعا سی اللہ حرم مدینہ تیرے حبیب دی دعا اللہ نے خلیل دی دعا بھی قبول فرمائی تے حبیب دی دعا بھی اپنے حبیب دی دعا بھی قبول فرمائی جدو چل دیاں اے آگ حرم مدینہ دے قریب پہنچی اللہ دے فضل نال آگ ٹھنڈی ہو گئی اے کان کیا لامات قیامت اقترب للناس حسابهم وهم فی غفلة مورضون قیامت قریب آگئی لوگ غفلت دے اندر پھرتے نے نہ پروائی کوئی نہیں علامات قیامت دے اندر یہ کوئی بات یاد رکھو گے کہ اقترب للناس حسابهم وهم فی غفلة چوری واسطے سارے دوست تیار رہا کرو پامے کسی کو 10 روپے ہون غریب بندہ ہے 10 ہی تیرے 10,000 تو ود کم دین گے تینوں ثواب دے گا 100, 50, 200, 1,000, 500 کوئی دی ہے حیثیت ہی نہیں اللہ نے دتا ہوئے اللہ دے رستے چ خرچ کریا کرو میری رانی ماما پہنا زیادہ تو زیادہ خرچ کریا کرو یہ ادارے جڑے نے نا ماشاءاللہ کدی تسی جمعے تو علاوہ آ کے ویکھو نا سبق دے ٹائم پڑھائی دے ٹائم ویکھو تہانوں پتہ چلے گا کہ ماشاءاللہ کتنے ک طالب علم بندے جا رہے نے ساڈے کول اور کس قدر اے جناب عارضی ساڈا سیٹ اپ فی الحال اسی مستقل بنیادہ تے شروع کرن دی جے پوزیشن چ نہیں آئے پے تو برکہ اللہ تبارک و تعالی سانو ہاں جی ایک وقت آئے گا ایک میرے دوست کل ہیں جی آئے سن تقریباً اثر تو بعد ملنے واسطے بڑے اچھے دوست نے حافظ عبد الرشید مدن پوری وہ دعا دے کے گئے نے کہندے سن قاری صاحب میرے دل دیا تھا گہرائیاں جو دعا نکلی ہے تہاڈی محبت اور تہاڈے جذبے دی وجہ کر کے کہ اللہ تہاڈی زندگی دے اندر یہ اداریاں نو جامعہ اسلامیہ نو بھی اور الحرمین مرکز الحرمین یونیورسٹی نو بھی اللہ تبارک و تعالی کامیابیاں نال ہمکنار فرمائے انشاءاللہ اللہ دے فضل نال مالک چودری عبدالقیوم صاحب جنگ تو جی چودری عبدالقیوم صاحب ایڈوکیٹ میرے بہت پیارے دوست نے صرف کیسٹاں اے نیٹ تو تقریراں سن کے انہاں دا ایک پیار بنیا پھر فون بیٹے دا ملیا اتھوں میرا فون لیا کے
سکیا چل صاحب اور چک چک کے ذرا بول دے سر پتہ نہیں ایک بندہ ہے پوری دنیا تے جدا نا ہے پوری دنیا جنہ دا خطبہ سن دی ہے خطاب سن دی ہے مصروف کنا ہوئے گا پتہ نہیں کوئی ٹائم گل کھاتا دن دے نے کنی دن دے میں کہا نہیں اپنے دوستاں واسطے سی ہر ویلے ہی فارغا سنے اللہ تعالیٰ تواڈیاں زندگیاں چ برکت فرمائے تواڈے تشریف لے آنے نو جنگ تو صرف جمعہ پڑھن واسطے آئے آئندہ جمعہ یا اس تو اگلا جمعہ وتھ فیملی ماشاء اللہ انہوں نے ساری دعوت قبول فرمائی ہے اللہ تبارک و تعالیٰ انہوں نے رزق اندر مال اندر اولاد اندر برکت ہی برکت عطا فرمائے اور اللہ تعالیٰ انہوں نے بیٹی ماشاء اللہ اللہ تعالیٰ انہوں نے کامیابیاں دے میریاں تواڈیاں بیٹیاں نو اللہ تعالیٰ نصیب انہوں نے اچھے فرمائے اللہ کامیابیاں عطا فرمائے دیاں میریاں اور تواڈیاں دیاں سانجیاں ہوندیاں نے دیاں واسطے دل دے اندر تھوڑی جی میل تے تنگ نظری نہیں رکھنی دیاں ساریاں واسطے ہی دعا کرنی ہے تے فراخ دلی نال دعا کرنی کہ اللہ ساریاں اسلام دیاں بیٹیاں نو اللہ اپنے گھر سونے دے دے اللہ گھراں جڑیاں جا چکیاں نے انہاں دے نصیب اچھے کر دے اللہ سکھ دے دے دیاں نو والدین جویں کہندے نے جے دی دھی سکھی ہو دا جگ سکھی ہاں جی جی دی دھی دکھی ہو جاوے ہاں جی اونوں کوٹھیاں وی چنگیاں نہیں لگدیاں اونوں ملاں وی چنگیاں نہیں لگدیاں دولتاں وی اونوں چنگیاں نہیں لگدیاں اللہ تبارک و تعالی اپنی رحمت کرے انشاءاللہ اسی دعا گواں تے اگلا جمعہ اللہ دے فضل نال کیوں جی تھکے اکتائے تے نہیں علامات قیامت سن کے اگلا جمعہ انشاءاللہ پارٹ 3 ایتھوں ہی علامات قیامت دا شروع ہوئے گا انشاءاللہ اگلے جملے جمعہ جے علامات قیامت مکمل ہو گیا تے ٹھیک اگر کوئی رہ گیا تے پھر اس کو اگلے جمعہ انشاءاللہ کمپلیٹ ہو جائے گا علامات قیامت تو بعد میرے دوست نے سعودی عرب انہاں دا نام عبد الرحمان بار بار کچھ 6 مہینے ہو گئے فون کر دیا نو سورت العصر اور سورت العصر سورت القاریہ اور سورت اخلاص یہ تین جمعہ دی بار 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 ڈیمانڈ کر رہے ہیں تے علامات قیامت تو بعد یہ تین جمعے لائیے کہ یا ایک یوم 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 ایک یوم بندے دی ولادت دا ایک یوم کسی نبی دی ولادت دا ایک یوم ایسا ہے کہ بندہ کوئی امتحان دیندا ہے اودے اندر کامیابی دا ہیں یوم ایک دن بندے دی وفات دا یوم کیوں جی بندے دے دنیا تو جانے دا یوم ایک یوم ایسا ہے کہ بندہ حج کر کے آندا ہے سارے گناہ پچھوا لیندا ہے ایک یوم ایسا ہے کہ جمعہ پڑھ کے دعا کرتا ہے یوم الجمعہ تے سارے گناہ ہی اودے تڑ جاندے نے یوم کردیاں پھر ایک یوم ایسا آئے گا وہ یوم میرا ایک باز ہے وہ اندر ایک یوم ایسا آئے گا جڑا 50,000 سال کا ہوئے گا یوم ہن یہ دسو کہ پہلے وہ سعودی عرب والے بندے دی سفارش پوری کریے یا یوم والا باز ہے جی علامات قیامت تو بعد یوم والا باز شروع کریے تسی دسو ہے جی سعودی عرب والے زیادہ آوازیں ہوئی آئی ہے کیوں جی جمہوریت دا دور ہے نا جمہوری ہاں جی زیادہ آواز زیادہ ووٹ یہ نے کہ سعودی عرب والے بندے دے سورت القاریہ سورت والعصر ٹھیک ہے ان الانسان لفی خس ٹھیک ہے ایک اے سورت تے تیسری سورت اخلاص جی میں انہیں لکھ کے میسج بھیجا ہے نا بار بار بھیجا ہے سورت القاریہ پہلے ہوئے گی سورت العصر بعد وچ ہوئے گی تے سورت اخلاص اس تو بعد اندر ہوگی جو ترتیب نال انہیں لکھتے اسی وہ ترتیب نو بھی اگے پیچھے نہیں کھاتے ٹھیک ہے بھائی اس تو بعد آئے گا یوم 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 یہ یاد کروایا جی انشاءاللہ بس اسی طرح یہ طالب علم قرآن و حدیث کی تعلیم پڑھاندا ہے چوہدری عبدالقیوم صاحب اسی طرح یہ تھے علم اللہ دے فضل نال پڑھیا پڑھایا جاندا ہے کوئی بندہ بھی اتھے صرف وقتی طور تے چسکے والا نہیں آندا ہر بندہ علم حاصل کرنے واسطے آندا ہے اور میں بھی عام جلسیاں تو بھی ہٹ کر کے جلسیاں تھوڑی بہت ادھر ادھر گل ہو بھی جاتی ہے لیکن اتنے جمعے دے اندر تے بس جڑا سبق پڑھانا ہوتا ہے وہی سبق مطالعہ کر کے آئی دا تے سبق پڑھا دئی دا ہے بلکہ سامنے اسی ہیٹ سیڑے ہوتے ہیں نا اپنے سامنے وہ موجود رکھنے ہیں کہ ساڈے ادھر ادھر پاویں زبانی یاد ہو ساریاں گلاں لیکن ادھر ادھر کدھر گل نہ ہو جائے وچوں گل ہور پاسے نہ چلی جاوے اور جناب کو گل رہ نہ جاوے کیوں جو پوری دنیا تے ریلیز ہونے ہوندے نے جمعے اس واسطے کچی بلی بات بھی نہیں ادھر ادھر بھی نہیں پھرنا ٹرنا بالکل ہاں جی انشاءاللہ
عمر دراز صاحب ساڑے دوست رہے چودری ہاں جی محترم عمر دراز خان بلوچ صاحب انہاں دا بیٹا پچھلے دنوں دعا کروائی سی ایک واری جمعے دے دوران ہی اسپتال چلے گئے سن بیٹے دی تربیت بگڑی انہاں دا بیٹا اللہ نوں پیارا ہو گیا انا للہ و انا الیہ راجعون اللہ تعالی او دی مغفرت فرمائے اللہ ساڈے پیارے بھائی عمر دراز نوں اللہ صبر جمیل عطا فرمائے انہاں دے رفقا نوں اے پورا اجتماع انہاں دے اس تازتی اسی جناب تکلیف صدمے دے اندر پورے دے پورا اجتماع میرے سمیت اسی برابر دے شریک ہاں اسی دعا کرنے اللہ تبارک و تعالی انہاں نوں اس صدمے نوں چھیننے دی اور اے دے تے بعد صبر کرنے دی اللہ توفیق عطا فرماوے والصلاۃ والسلام علی رسول الکریم اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك يا أرحم الراحمين يا رب العالمين ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندے دیا پریشانیاں دور فرما بیماراں شفا کامل عاجل عطا فرما فوت ہو جان والے نوں کروٹ کروٹ جنتل فردوس عطا فرما یا اللہ اپنی رضا رحمت نال ملک اور بیرون ممالک جن جن دوستاں نے جڑیاں جڑیاں دعاواں دیاں درخواستاں کیتیاں اللہ ساریاں دیاں نیک ساریاں دیاں اچھیاں حاجات ساریاں دیاں پوریاں فرما یا اللہ بے اولاداں نوں اولاد عطا فرما اللہ جنہاں نوں بیٹیاں بیٹیاں دتے نے اللہ بیٹے بھی عطا فرما اللہ جنہاں نوں اولاداں عطا فرمائیاں نے سڑیاں بیٹیاں بیٹیاں نوں قرآن دے قاری حافظ عالم با عمل بنا یا اللہ سڑیاں اولاداں نوں قیامت تک توحید تے قائم اور دائم فرمائی رکھی یا اللہ سڑیاں اولاداں جو قیامت تک مشرک پیدا نہ فرمائی اللہ تیرے دین تے چلن والے توحید نوں منن والے تیرے نبی سونے دی رسالت تے قائم رہنے والے اللہ سنت دے مطابق عمل کرنے والے نیک لڑیاں اللہ قیامت تک جاری اور ساری فرمائی رکھی اللہ ساڈا صدقہ جاریہ بنائی رکھی اللہ سڑیاں اولاداں نوں دین تے خرچ کرنے والا بنائی پھر انہاں دے رزق بھی بتائیں تے ایمان دی حفاظت بھی فرمائیں یا اللہ سونیا اپنی رحمت نال میرے والدین سمیت جنہ دے جو جو فوت ہے سارے انو بخش دے لوائے کہ انو صبر جمیل عطا فرما عمر دراز خان بلوچ نو اللہ صبر جمیل دے دے اللہ دے بیٹے نو جنت الفردوس عطا فرما دے اللہ انو صبر جمیل عطا فرمائے اور بھی جنہ جنہ دے جو جو فوت اللہ صبر دی توفیق عطا فرمائے جدو تک زندہ رکھ بڑیاں شاناں نال اللہ مارے تے ماری پختہ ایماناں دے نال اللہ خاتمہ ایمان تے فرمائی مرد ویلے کلمہ نصیب فرمائی ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہ سونے اپنی رحمت نال اس مرکز الحرمین یونیورسٹی نو اللہ قیامت تک قائم اور دائم رکھی اللہ جلد از جلد اپنے رحمت خزانے چ سدی مدد فرما میرے کل کل ویر انہاں میرے شاگرداں پیارے بچیاں دے اللہ انہاں دا صدقہ جاریہ بنا دے اللہ اس ادارے دے اساتذہ نو طلباء نو مومنین نو انتظامیہ نو اللہ سونے کامیابیاں عطا فرما چودھری عبدالقیوم صاحب ایڈوکیٹ کیٹ جیسے دوست جڑے خود پوچھتے نے میرے لائے کوئی خدمت ہوئے تے دسو اللہ اپنی رحمت نال جتنے بھی تے
میرے دین نال تعاون کرنے والے ہو جا جذبہ رکھن والے اللہ انہاں دے روپے دے بدلے 100 تے 100 دے بدلے ہزاراں ہزاراں دے بدلے لکھاں عطا فرمائی اللہ تیرے خزانے وچ کمی کوئی نہیں آنی تیرے بندے جو جو منگتے نے او دے نال رزق حلال تے لکھاں گنا زیادہ عطا فرما دے اللہ تیرے دین دے کم کرنے ساڈے واسطے آسان ہو جان اللہ سونے اپنی رحمت نال ساڈی مدد فرما ربنا تقبل منا انك انت السميع العليم واتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي